ایہہ دوستو، ہن میں جا رہیا باہر نوں نا، سوچ رہیا میں سامنے درخت نیں، درختاں وچ بیٹھنے آں جا کے کتے۔ ایہہ پنڈ دیاں گلیاں ویکھو کنیاں خوبصورت نیں، کنیاں سنسان، لیکن گھر بڑی زیادہ گرمی سی، لیکن ایدھر بڑا سکون آ۔ لوک ویکھدے پئے نیں، اپنے جانور چرا رہے نیں، عورتاں وی بیٹھیاں ہوئیاں نیں اور بڑی پیاری ہوا چل رہی اے۔ گھر بہت زیادہ گرمی دی شدت سی، بڑی زیادہ گرمی اے۔ تے ایویں غلطی نال پنڈ آ گیا میں۔ ایتھے یو پی ایس وی کوئی نئیں تے لائٹ وی نئیں آندی ایتھے نا۔ لیکن ایہہ دیکھو تسی، ویسے اک بڑی موج اے پنڈ کہ ایہہ نا ہوا بڑی ٹھنڈی چلدی اے، ٹھنڈی ہوا چل رہی اے۔ لوک بیٹھے ہوئے نیں اپنے مال مویشی چھڈ کے چرنے واسطے تے سکون نال درختاں تھلے بیٹھے ہوئے نیں۔ ہن میری وی ایہی پلاننگ اے، میں وی ہن نکلاں کسے سائیڈ تے، ایسے نیت نال نکلیا۔ اوہ ویکھو سامنے کنیاں مجھاں چر رہیاں نیں، مجھاں گاواں لوکاں دیاں۔ سارے لوک مویشی چھڈ کے اپنے سکون نال بیٹھے ہوئے نیں، کوئی یو پی ایس دی، کوئی لائٹ دی فکر نئیں۔ لیکن مینوں نا بھل گیا سی کہ درختاں تھلے وی بیٹھی دا اے، ایس واسطے ہن میں نا نکل آیا۔ اوہ ویکھو، اک بھائی پٹھے وڈھ رہیا اینی گرمی دے وچ، کیونکہ پنڈاں دے لوک جیہڑے نیں اوہ سخت ہوندے نیں بڑے زیادہ، اوہناں نوں ذرا گرمی وی گھٹ ای لگدی اے۔ تے میری پلاننگ اوہ اے کہ اوہ جیہڑے سامنے درخت لگے ہوئے نیں نا، اوہناں دے تھلے جا کے بیٹھنے آں۔ اک دل کر رہیا اپنے ڈیرے تے جا کے بیٹھنے آں، اوتھے وی درخت لگے ہوئے نیں اور چارپائی لگا کے نا، تے نالے اپنے نلکے تے نہانے آں تے نالے سکون نال جا کے بیٹھنے آں۔ ہن ویکھو کیہڑی پلاننگ کامیاب ہوندی اے۔ ہاں، اودھر تے اک تے ٹائم we زیادہ لگنا جاندیاں ہویاں اور دوسرا گرمی وی بڑی زیادہ اے، ایس واسطے اودھر رہن دینے آں اج۔ مینوں لگدا اپنے ڈیرے تے ای جانا پینا اے۔ چلو خیر، ایدھر نوں ہو جانے آں، اپنے ڈیرے تے چلا جانے آں۔ ایہہ نیں جی پنڈ دیاں گلیاں، ٹٹیاں پھٹیاں روڈ، لیکن بڑے سنسان پیارے نیں۔ پرندے بولدے پئے نیں بڑے زیادہ۔ ایہہ ویکھو، آواز سنو تسی۔ ایہہ اگے کسے دا کتا چھڈیا ہویا اے، ایہدے کولوں ڈر مینوں بڑا لگ رہیا، پے نہ جائے کتے مینوں۔ ہن ویکھو، گزر جانے آں آرام نال۔ خیر، مینوں لگدا اوہ وی میرے کولوں ڈر رہیا اے۔ ہاں۔ اچھا، چلو، ایہہ سامنے ڈیرا آ گیا اپنا، ایتھے جا کے ویکھنے آں کی صورتحال اے۔ ایہہ سامنے ویکھو دوستو، ایہہ سارے لوکاں نے اپنا مونجی دی فصل لگانے واسطے نا بنایا ہویا اے۔ ایہہ ہن میں اپنے ڈیرے تے پہنچ گیا۔ ایتھوں دوستو دروازہ کھولیے ہن، دروازہ، دروازہ، دروازہ۔ کھل جا، کھل جا، کی ہویا ای؟ پتہ نئیں چابی میں کوئی ہور تے نئیں لے آیا۔ ہاں، کھل گیا، کھل گیا، کھل گیا۔ ایہہ ویکھو دوستو، ایہہ جی ساڈی حویلی۔ ایہہ نلکا لگایا ہویا سپیشل۔ ایہہ لگے سن ابو ہوریں پٹن کہ موٹر لگوائی ہوئی اے، نلکا نئیں لگوانا۔ میں کہیا نئیں، نلکا وی رہن دو، ایتھے نہا لیندا بندہ، بڑا مزہ آندا ٹھنڈا۔ ایہہ میں بوٹے لگائے ہوئے سی، پودے لگائے ہوئے سی، لیکن ایہناں دا وی بچت ای ہو گئی ہوئی اے۔ ایہہ لوکاٹ دا اے جی، لوکاٹ دا پودا۔ ایہہ گلاب دے لگائے ہوئے نیں، ایہہ انجیر لگائی ہوئی اے، لیکن الحمدللہ سارے چل گئے ہوئے نیں۔ ویسے ایہہ بڑا فائدہ ہو گیا، سارے دے سارے چل گئے ہوئے نیں۔ ایس واسطے ہن ایتھے میں چارپائی لیا کے ایتھے سکون نال بیٹھ کے نا انجوائے کرنا۔ ٹھیک اے جی، تسی مینوں دسیو تہانوں میری پلاننگ کیسی لگی اے۔ اچھی لگی ہوئی تے کمنٹس ضرور کرنا۔